السلام علیکم، کی حال چال اے جی تہاڈا؟ امید کردا ہاں سارے ٹھیک ٹھاک ہووو گے۔ اللہ تعالیٰ دے فضل تے کرم دے نال شروع کردے آں اج دا ولاگ۔ ساڈے کول نا صبح صبح نا ہلکی ہلکی ہوا چلن لگی بئی موسم اج نا گزارے دا اے۔ دنے اینی گرمی پیندی اے نا، سورج اینی تپش ماردا جداں شیواں نوں ساڑن نہ ڈیا ہووے، ایہہ حالت ہوندی اے۔ ساڈی اک چیز ہور سکائی پئی اے، تہانوں میں دکھانا۔ لوک وی کھیتاں نوں جان لگے ہوئے، ساڈی وی ریڑھی تیار کھڑی اے۔ آہ دریک ساڈی سی نا، ساری سکی جاندی اتے نوں، ہولی ہولی جیہڑا نا تھلے نوں جائی جاندی اے سوکا ایہدا۔ آہ ٹاہنی آ نا، آہ ٹاہنی سب توں زیادہ مکمل ٹاہنی آہی سی۔ ایہنوں بکریاں نے کھادا کوئی نہیں سی اتوں، پر ایہہ نا اوہ تھلے تک سک گئی اے۔ حالانکہ ڈیلی پانی پاندے آں اسیں ایہنوں، بئی نہ ہو جاوے کسے طرح۔ میں تاں ریڑھی جوڑ کے نا چلا سی مربے، فیر اچانک یاد آیا بئی کپڑے چینج نہیں کیتے ہیگے۔ اوتھے تے بھائی جیہڑے کپڑے پا کے جانے نا، اوہ نچڑ جانے اکا پسینے دے نال۔ تے مڑ کے آ کے فیر دکان تے کم کرنا ہوندا نا، تے فیر جیہڑے کپڑے ہوندے نا صاف ستھرے یا جنہاں چ سوراخ وغیرہ نہیں ہوندے ہیگے، اوہ کپڑے نہیں پا سکدے ہیگے۔ کم والے کپڑے جیہڑے نا پا کے رکھنے پیندے آ، نہیں تے نواں سوٹ جیہڑا ہوندا نا کوئی وی، اوہدے سوراخ ہو جاندے، سوٹ سارا خراب ہو جاندا۔ آہ پانی والا گیلن نا سردیاں وچ تقریباً 3 توں 4 دن کڈھ جاندا آرام نال۔ تے گرمیاں چ ہن پہلوں کڈھدا سیگا 2 دن، تے ہن اللہ خیر کرے روز ای لیاؤنا پیندا۔ نہیں جی، گھر چلو، شاباش۔ ہادی، بوس بوٹے نوں پانی پا دے، ٹھیک آ؟ تے ایہنوں وی پانی پا دے۔ پایا سی راتیں نوں۔ کیہنوں؟ ایہنوں اج فیر پا دے۔ دوواں نوں پانی پا دے، ایتھے پانی چھڑک دے دکان تے اگے، ٹھیک آ؟ ایہنوں چک کے گھر لے جا۔ تھوڑا جیہا گھر کم کرا لئیے۔ ہاں ہاں، کر لو کم۔ چل، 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 چل۔ السلام علیکم۔ ہاں صاحب، کی حال آ؟ توں میرا نام غلط کرن لگا۔ اوہ دئیں یار، پٹرول دئیں لیٹر اک۔ ادھا لیٹر نہیں، لیٹر پورا دئیں۔ پا وی دئیں گا موٹر سائیکل تے؟ پا دیندا موٹر سائیکل تے؟ چل پا دے۔ آہ منڈا بڑا محنتی، اودوں جھنڈیاں ویچدا پیا سیگا، ہیں؟ تے اج پٹرول پاؤن لگا ہویا۔ ہاں۔ ایہہ بھائی سیانے ماں پیو دی اولاد ایداں ہوندی اے۔ بچہ دیکھ لو تے کیا کم۔ اوئے تھلے پانی وی اے وچ، بس کر، پانی وی دب دتا وچ۔ بوتل ہونی وچ۔ آہو۔ تے جیہڑا توں خراب کیتا، ہن موٹر سائیکل میرا خراب ہونا، تیرے پٹرول پان نہ ہو۔ آہ پھڑ۔ عبداللہ، پیسے لکھ دئیں، اچھا؟ ٹھیک اے، ٹھیک اے۔ پٹھے ساڈے کوئی وڈھ کے لے گیا۔ اک آہ بوٹا وڈھیا ہویا، اک اوہ تے اک اوہ، تن بوٹے آہ وڈھے آ تے اک آہ چوتھا۔ تے اس توں بعد 4-5 دن ہو گئے آہ وڈھ ہویا سی۔ آہ بوٹا وا، اک اوہ کھڑا وا، آہ وا تے دو بوٹے آہ، پنج بوٹے آہ۔ پنج بوٹے اودن وڈھے گئے تے پنج ای اج وڈھے گئے آ۔ پٹھے وڈھ ہون دا نا اسیں آنڈھی گوانڈھیاں نوں پچھیا اے، پر کوئی تسلی بخش جواب نہیں آیا ہیگا۔ اصل چ جیہڑا بندہ پٹھے وڈھدا نا، وڈھدا اینے خراب کر کے بئی تھلوں جیہڑا نا مڈھ وی خراب کر دیندا اوہناں دے۔ جیہڑے پٹھے اسیں بیجے ہوئے سی نا، ایہہ ہیگے موڈھے پٹھے، ایہہ کئی سال تک چلنے آ تے جدوں مڈھ خراب ہو جاندا نا، فیر پٹھے سک جاندے آ۔ چلدے آں ہن گھر، پٹھے اسیں وڈھ لئے آ، ریڑھی ساڈی لدی کھڑی اے۔ چلے آں۔ سپارہ پڑھن؟ آندا اے سپارہ؟ ہیں؟ کل نوں سکولے وی جانا وا؟ اچھا۔ ہیں؟ تیاری کیتی سکول دی؟ کی تیار کیتا وا؟ کی؟ ہتھ منہ دھو کے نہیں تیار ہونا، اوہ اپنا بیگ تے کتاباں شتاباں تیار کر لا، ٹھیک اے نا؟ توں وی چلنا؟ ہاں جی۔ تیرے تو چھٹی کر رہی سی میرے نے۔ اچھا، چھٹی کرنی اے؟ ہاں۔ ہیں؟ چل پڑھن چل۔ تسیں چنگا تماشا لایا اے، چھٹی دے سکے۔ چلو شاباش، تر جاؤ، تر جاؤ۔ راتیں نا اسیں 12 وجے تائیں لگے رہے دکان تے کم کرن تے ولاگ جیہڑا ایڈٹ ہویا کوئی نہیں سیگا۔ تے فیر دنے میں مربیوں واپس آیا نا، جدوں آ کے ولاگ ایڈٹ شروع کیتا وا، تھوڑی جیہی ویڈیو ایڈٹ ہوندی سی نا تے موبائل جیہڑا ہینگ ہو جاندا سیگا۔ کر کرا کے نا اخیر مغرب ویلے تک مساں جا کے نا ولاگ ایڈٹ ہویا۔ حالانکہ سیگا وی چھوٹا جیہا، تقریباً 8-9 منٹ دا سیگا تے بہت زیادہ دیر لگی اوتوں۔ باقی ولاگ نا ساڈا بنیا کوئی نہیں۔ ہن آ کے عشاء دی نماز پڑھی اے تے بھائی صفدر کول آئے آں۔ ہن ایہدے کول پینے آں بوتل۔ صفدر، منگائی بوتل؟ آ گئی اے۔ چل کھول فیر۔ نہ ماریا تے کوئی نہیں، پانی پونی کوئی نہیں ماریا۔ پانی دھو کے تے لیا ایہنوں، توں وی شے فلم شنا کوئی۔ میں آکھیا مار کے لیا۔ توں وی نا اپنی بوتل تیار رکھ۔ کم تیرا پورا ہون والا ای آ۔ تساں اپنے عمل درآمد پورے کرو۔ ٹینشن نہ لے۔ بڑیاں بوتلاں پی لیاں ساڈے کولوں، ہن تیرا نمبر لگن والا۔ ہن توں تاریخ تے لا ہن۔ ہاں۔ کیوں؟ سبھے بوتل وچ بوتل پیندا توں اوئے؟ نہیں، نہیں، میں تاں پا کے دے۔ اچھا، اک واری نا ایدیں بوتل پیندے پئے تے ادریس کہندا، بھائی میں نا بوتل وچ بوتل پینی آ، ایداں نہیں پینی ہیگی۔ کہندا بوتل توں بغیر بوتل نہیں پیندا ہیگا میں۔ میں کہیا بھائی جیہڑی بوتل توں سمجھدا پیا نا، اوہ دوجی ہوندی ریگولر۔ ایہہ وڈی بوتل آ، ایہدے وچ بوتل نہیں ملنی ہیگی تینوں ایتھے۔ میں کہیا گلاس نال ای ملنی آ۔ سبھے نوں عادت وی ایہی آ بوتل دے وچ بوتل پین دی۔ ایکسپائر 30۔ کتھے لکھی آ ایہہ؟ ایتھے ای ہونی کتے، ایہناں نمبراں چ ای ہوندی۔ جی، بل۔ 13، 1 وج کے 2 منٹ 24 سیکنڈ۔ اچھا یار، پی لئی آ، ہن تاں اندر چل گئی آ، ہن کیوں ساڈے ذہن چ وہم پاندے ہو؟ ایکسپائر وی آ تے کیہڑی مرن لگے آں ایہدے نال۔ کوئی نہیں یار، کچھ نہیں۔ ایکسپائر ساڈے، میرے تاں سمجھ نہیں آندی وی کی لکھی ایکسپائر۔ 1740۔ ایتھے کتے لکھی ہوئی شاید۔ نہیں، نہیں، ایہی ہوندی اے۔ لکھیا ہویا، ایہہ مہر سی۔ اوہی آ، ایہی ایکسپائر ہوندی اے، ایہدے تے بھین سمجھ نہیں آ رہی۔ 24 تک آ میرے خیال۔ 13/2/24۔ نہیں، نہیں، اینی لمبی نہیں ہوندی بھائی۔ 20، 20 کونی ہیگی۔ 13/2/24 یار۔ 13.02/24 اے۔ نہیں، نہیں، ایہہ تاریخ اینی لمبی ایکسپائری نہیں ہوندی ہیگی۔ ایہی ہوئے گی۔ مہینے دو، ایہہ کی ہویا اے؟ ایہہ 2-3 مہینے دی ہوندی آ۔ سردیاں چ اکثر بوتلاں خراب ہو جاندیاں، ایکسپائر ہو جاندیاں سردیاں وچ۔ 7/23 اے اوہ۔ نہیں۔ ہاں، آہی ہونی اے۔ دیکھنا۔ 7/23 تک ہووے شاید۔ پر فیر 7/23 نوں بنی ہونی اے ایہہ۔ توں میرے نال کدھر جڑیا ہویا اج؟ اج شامی نا ساڈے گھر دو مہمان آئے تے شامی روٹی وی، کھانا وی چنگا پکیا ہویا سیگا تے ٹینکی ہو گئی تھوڑی فل نا، تاں میں نا تھوڑا نکلیا واک تے۔ میں کہیا تھوڑا واک شاک کردے آں، دو تن گلیاں گھماں گے، گھم کے جا کے نا فیر گھر جا کے سو جاں گے۔ ہور عمیر؟ ٹھیک ٹھاک۔ کوئی نویں تازی؟ کوئی نویں تازی۔ گرمی انجوائے ہوندی پئی اے؟ گرمی۔ اچھا، اج دنے نا تقریباً 4 کو وجے نا اینا سوہنا بدل آیا نا مشرق والی سائیڈ توں، تے اسی تے کہہ لیا وی ہن آئی بارش تے ہن آئی بارش۔ بارش تے کوئی نہ آئی، پر اوہدے نال ایہہ ہے موسم جیہڑا نا تھوڑا ٹھنڈا ہو گیا۔ کتے نیڑے بارش ہو گئی ہونی اے، پر ساڈے کول نہیں ہوئی ہیگی۔ گیٹ کھلا ہوندا؟ نہیں، ادھروں۔ کدھروں؟ چھوٹا گیٹ۔ ادھر آ جا فیر، ادھر کدھر چلنا؟ آ جا۔ چل جی۔ پانی چھڈیا گلی چ۔ واک اسی اپنی مکمل کر لئی اے، ہن چل کے کردے آں ولاگ ایڈٹ۔ کوشش کراں گے ولاگ جیہڑا پورا ایڈٹ ہو جاوے، تاں جو سویرے جیہڑا نا کھپانا نہ پوے، جداں اج پیا وا۔ نہیں تے ادھا پچدھا تے کراں گے تاں جو سویرے نا کم سوکھا رہوے۔ ددھ ساڈا پیا فریج وچ ٹھنڈا، ہجے ہور ہو جاوے، فیر پینے آں۔ ساڈا اج دا ولاگ اینا ای سیگا، رہیا وی تھوڑا مختصر ای آ۔ امید اے تہانوں پسند آیا ہوئے گا۔ کمنٹ کر کے ضرور دسیو۔ دعاواں یاد رکھیو۔ اللہ حافظ۔